صلی اللہ علیہ یا رسول وسلم علیہ یا حبیب اللہ چنگی مندی سجنا کولوں سہواری ہو جاندی یار یاراں دا اے گلا نہیں کرے دے اصل پریت جناں دی یار یاراں دا گلا نہیں کرے دے اصل پریت جناں دی میں نو اپنی راہ بس نین بچھاڑ لئی رکھ لے کمی رکھ دے لوگ تعارف لئی مینوں نسب دسان لئی رکھ کمی رکھ دے لوگ تعارف لئی مینوں نسب دسان لئی رکھ لے ہر سفر دے وچ اے لجپالا مینوں نال لجان لئی رکھ لے تو حاکم ہے پر حاکم نو نالین اٹھان لئی رکھ لے اب پڑھئے صلی اللہ علیہ یا اپنا دایاں ہاتھ کھڑا کیجئے اور بلند آواز سے یا رسول ایک خوبصورت کلام میں چند شعر پیش کرتا ہوں اس کے بعد جو حکم ہے انشاءاللہ میں پیش کروں گا محمد دے غلام دا غلام ہونا ہی کافی ہے محمد دے غلام دا غلام ہونا کافی ہے پہ دونوں ہاتھ کھڑے کرنا ہے غلام دا محمد دے غلام دا غلام ہونا ہی کافی ہے محمد دے غلام دا غلام ہونا ہی کافی ہے کہ حاصل غلامی دا مقام ہونا ہی کافی ہے تے حاصل غلامی دا مقام ہونا ہی کافی ہے میں تسبیح اور کی پڑھنی میں جپنی اور کی مالا میرے لب تے محمد دا ہے نام ہونا ہی کافی ہے میرے لب تے دا غلام ہونا ہی کافی ہے اسٹیج والوں کے لیے ایک شعر پیش کر رہا ہوں سماعت کیجئے میں
نے کہ میرے لئی محمد دے نواسے دا امام ہونا ہی کافی ہے محمد دے نواسے